نیشنل کمانڈ اینڈ آپریشن centre یعنی NCOC نے کورونا دے پھیلاؤ نوں روکن لئی مزید اقدامات دا فیصلہ کر لیا اے۔ وفاقی وزیر تے سربراہ NCOC senator Asad عمر دی زیر صدارت NCOC دا خصوصی اجلاس ہویا، جیہدے وچ رمضان المبارک دی مناسبت نال کورونا SOPs اتے سختی نال عمل درآمد کروان دا فیصلہ کیتا گیا اے۔ فیصلے دے مطابق موجودہ لاک ڈاؤن نوں وسیع کیتا جاوے گا۔ مارکیٹاں صبح سحری توں لے کے شام 6 وجے تک کھلن گیاں تے پورے ملک وچ ہفتہ تے اتوار کاروبار بند رہن گے۔ افطار توں لے کے رات 12 وجے تک ہوٹلاں دے باہر کھانے پینے دی اجازت ہووے گی۔ صوبیاں دے درمیان چلن والی ٹرانسپورٹ ہفتے وچ 2 دن یعنی ہفتہ تے اتوار نوں بند رہوے گی، جبکہ سینماز تے مزارات مکمل طور تے بند رکھے جان گے۔ اندرون شہر ٹرانسپورٹ 50% تے ٹریناں 70% مسافراں نال چلن گیاں تے رش توں بچن واسطے اضافی ٹریناں وی چلائیاں جان گیاں۔ NCOC دے مطابق کھیلاں تے ثقافتی میلیاں سمیت ہر قسم دیاں دوجیاں تقریبات اتے مکمل پابندی ہووے گی تے SOPs اتے NCOC دا اگلا جائزہ اجلاس 10 رمضان المبارک نوں ہووے گا۔ دوجے پاسے معاون خصوصی وزیر اعلیٰ پنجاب فردوس عاشق اعوان دا آکھنا اے کہ عوام حکومت نوں ڈنڈا چلان تے مجبور نہ کرے، SOPs تے سختی نال عمل کیتا جائے، نہیں تے حکومت ڈنڈا چلان تے مجبور ہووے گی۔